أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. سامعین محترم، تمام قسم دی حمد و ثنا تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد صاحبوں اور ساتھیوں، عزیز بھائیوں، اسلامی سال دا آخری مہینہ جو اختتام دی طرف جا رہے ہیں، ماہ ذو الحج اسلامی سال دا آخری مہینہ اس دی 18 تاریخ نو مظلوم مدینہ داماد مصطفیٰ جامع القرآن حافظ القرآن دین دے بہت بڑے عالم، دین دا چشمہ، ہم زلف علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ حضرت حسنین کریمین دے خالو جان سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے دور بہنوئی جناب سیدنا حضرت عثمان بن عفان قائد رضی اللہ تعالی عنہ دی شہادت
18 ذوالحج نو اللہ دے رستے دے اندر جام شہادت نوش کیتا ہے۔ حضرات، ہر بندے دا یہ دعویٰ ہے ملکی حالات بیرونی حالات تواڈے سامنے نے، ہر بندہ یہ تقاضا کرتا ہے کہ جی امن ہونا چاہیے، سکون ہونا چاہیے۔ اسلام ہی اسے گل کا تقاضا کرتا ہے، لیکن اسلام دے اندر آن تو بعد بھی نبی دے صحابہ نے امن قائم کر کے بہایا، اور اسلام تو پہلے بھی امن قائم کر کے دکھایا، اور بالخصوص سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دے امن دی مثال تے پوری تاریخ اسلام دی اندر نہیں ملتی، یا انج کہہ لو اسلام دی اندر عثمان جیا صابر کوئی نہیں، اسلام دی اندر عثمان جیا میرے مصطفیٰ دے نال محبت کرنے والا کوئی نہیں، اسلام دی اندر لوگاں دی ہمدردی کرنے والا عثمان تو علاوہ کوئی نہیں، اسلام دی اندر اپنے بیگانیاں واسطے نرم گوشہ جنہ حضرت عثمان دا شاید کے طریق دے اندر کسی دا نظر نہ آئے، اور او عثمان جنہیں 34 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا ہے، بولو کنے 34 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا ہے، اور میرے مصطفیٰ دے نال عثمان دا کتنا قریبی تعلق ہے، ذرا جا کے اس بات نو سننا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے ابو دا نام عفان ہے، اور مکمل نسب نامہ اے وے عثمان بن عفان بن ابی یاس، عفان بن ابی العاص، اور بن امیہ بن عبد شمس بن عبد مناف بن قصی۔ حضرت عثمان دا ایک اور تعارف سنیا جے تہاڈا ایمان تازہ ہو جائے۔ اج گلا کرتے ہیں جی عثمان دا ایڈا قریبی تعلق کیوں ہے؟ حضرت عثمان انہاں دی والدہ دا نام قریش ہے، عثمان دی امی دا نام عروہ بنت قریش بن ربیعہ، اور حضرت عثمان دی جڑی نانی ہے او دا نام ام الحکیم البیضہ۔ ام الحکیم جیڑی ہے یہ کسے باہر دے بندے دی بیٹی نہیں، بلکہ میرے مصطفیٰ علیہ السلام دے دادے عبد المطلب دی سکی بیٹی ہے، اور حضرت عثمان دی جیڑی نانی ہے نا، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی نانی اے میرے مصطفیٰ دی سکی پھپھو وے۔ حضرت آقا علیہ السلام دے ابو جان
حضرت عبداللہ اور حضرت عثمان دی نانی یہ دوویں سکے بھین بھرا نے تے دوویں سکے جڑوا بھین بھرا نے، یعنی کہ حضرت عثمان دی نانی میرے مصطفیٰ علیہ السلام دے ابو جان عبداللہ جڑے نے یہ دوویں سکے بھین بھرا نے تے جڑوا اکٹھے پیدا ہوئے نے۔ ایک یہ بھی تعلق ہے کہ جیڑی حضرت عثمان دی نانی ہے او بابے عبد المطلب دی بیٹی ہے اور اوہی میرے مصطفیٰ دی سکی پھپھو وے، یعنی کہ حضرت عثمان نبی علیہ السلام دی سکی پھپھی دا نواسا لگدا ہے، اور او عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن نا چند بندیاں نے اسلام قبول کیتا ہے۔ ابتدائی سابقون الاولون دے وچوں حضرت عثمان بھی نے، اور عثمان ابتدائی مسلمان ہون والیاں دے وچوں اسلام لے آئے۔ ایک دن مسجد نبوی دے اندر نا ادھر مکہ شریف دے اندر میرے مصطفیٰ بیٹھے نے، چند بندے مسلمان ہوئے نے تے میرے آقا بڑے پریشان جے ہو گئے۔ جناب ابو بکر صدیق جیڑا مندہ اچھی کوے ذرا ویسا لوگ صاحب اندر آ جوڑ کے ذرا ماشاءاللہ جی آئے ہو اندر آ جو ذرا توجہ کرنا، ذرا کوشش کریا کرو پہلے اندر دے حال نو فل کر کے پھر باہر بیٹھیا کرو، توجہ کرنا ذرا۔ ابو بکر صدیق ادھر میرے وال توجہ کرنا ذرا، آقا علیہ السلام نو ویکھیا تے آندے نے سونیاں خیر ہے۔ آقا فرماندے نے ابو بکر بڑے لوگ آ رہے نے، او جڑا عفان دا بیٹا عثمان ہے ساڈا رشتہ دار بھی ہے، او نہیں اس پاسے ہوندہ پیا۔ تے جناب ابو بکر فرماندے نے سونیا میں کئی دفعہ انہوں اسلام دی دعوت دیتی ہے، آندھا میں سوچ کے دساں گا۔ تے آقا مسکرا کے فرماندے نے آج چلیے انہوں میں اسلام دی دعوت دینا۔ تے حضرت صدیق فرماندے نے سونیا ایک وری میں نو جالن دے ہو سکتا ہے جے نہ کیتی تے پھر دکھ ہوئے گا۔ تے آقا فرماندے نے عثمان ابو بکر تیری دعوت ہو رہے تے محمد دی دعوت ہو رہے۔ ایک وری کہو نا ذرا صلی اللہ ہو، سارے نہیں پہ بول دے ذرا مجمع نو بہار بنا دیو، پر بہار بنا دیو محمد صلی اللہ علیہ وسلم۔ این جنابو ٹھیک ہے جی میں تو اڈا حکم میں سونیا جگہ دے پیر علیہ السلام اٹھے، ابو بکر نال نے اور صحابہ نال نے تے میرے آقا چلے چلے حضرت عثمان اگوئی مل پیندے نے تے آقا فرماندے نے عثمان جیٹا تو سونا تیرے ورگے شہزادے آندھی جنت لوں بڑی ضرورت ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ حضرت عثمان فرماندے نے سونیا کلمہ پڑھا دیو، کلمہ آقا کلمہ پڑھا دیو۔ آقا فرماندے نے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھا دیتا جدو کلمہ پڑھ لیا تے میں نو کہنا پوے گا اس کلمے دے رنگ نیارے نے، اس کلمے دے رنگ نیارے نے، انہیں ڈوبے تارے نے، انہیں ڈوبے بیڑے تارے نے، پڑھو لا اللہ۔ حضرت عثمان نے کلمہ پڑھ کے اسلام دیا، جدو حضرت عثمان نے کلمہ پڑھ لیا، کلمہ پڑھن دے فوراً بعد میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی رقیہ دا حضرت عثمان نو رشتہ دے دیتا ہے۔ آقا فرماندے نے عثمان میرا دل کر دا میں تینوں اپنی بیٹی دے کے انہوں تینوں اپنا جوائی بنا لوا۔ حضرت عثمان نو
पाक पैगंबर ने बेटी दे दी है। उस्मान बहुत बड़ा ताजर है, उस्मान बहुत बड़ा सखी है, उस्मान बहुत बड़ा वली है, उस्मान बहुत बड़ा कारी है कुरान बन गया, उस्मान बहुत बड़ा आलम दीन बन गया। पर अज जेड़ा रिश्ता नवा मिल गया, अगे उस्मान लगदा लोकी आंदे ने अफाम दा बेटा जा रहा, अज सारे वेख के आंदे ने ए ओ जा रहा है जिन्हों मुहम्मद ने बेटी दे दी है, इन्हों आमिना दे लाल ने बेटी दे दी है। हजरत उस्मान नूं बेटी दा रिश्ता दे दिता। इधरों 2 हिजरी दे अंदर मेरे ते तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका ने बदर की तैयारी कर ली है, मैदाने बदर अंदर जाना। ते मेरे आका फरमाते ने जेड़ा जेड़ा बदर अंदर जाएगा अल्लाह बगैर हिसाबो जन्नत अता कर देवेगा, बगैर हिसाब तो। नबी पाक दे सहाबा ने सुन लिया, सारे तैयारियां करन लग पे कि बगैर हिसाब तो जन्नत मिलनी है। जग्गा दे पीर अली सलाम ने वेखिया हर बंदा तैयारी कर रहा, हर बंदा तैयारियां कर रहा। इधरों एक खबर देन वाला एक खबर देंदा, अल्लाह दे पाक पैगंबर दियां अल्लाह दे नबी जी तुसी जंग ते जा रहे हो। ओ सोने प्यारिया महबूबा तुहाडी बेटी रुकैया बड़ी बीमार है, और मापे हो बेटियां वाले हो तियां वाले हो, पता जे बेटियां बीमार हो मापियां ते की गुजरदी है। जग्गा दे पीर अली सलाम ने जदों सुन लिया आका दी अक्खां दे अंदर आंसू आ गए। आ फरमांदे ने तुसी इत्थे बवो, मैं अपनी बेटी रुकैया दे नाल गलबात कर आवा। आका अली सलाम आए ने ते बेटी कदी साह टुटदे ने कदी जुड़दे ने ते मुंह दे विचों आवाज भी रही। जग्गा दे पीर अली सलाम ने वेखिया हजरत रुकैया जुबान चो कमजोरी एमनी है, गल दी समझ नहीं आ रही। आका सच्चा कन ला के और बेटियां वाले ये ते ओ ही समझेगा जिन्हों अल्लाह ने बेटियां जैसी रहमत अता की थी है, जिन्हों अल्लाह ने बेटियां अता कर दितियां ने। जग्गा दे अगे वादे ने चलदे मेरे आका अली सलाम ना वेखिया सैयदा दे होटल रहा ने। आका अपना सज्जा कन बेटी दे होटा नाला देंदे ने ते सैयदा रो के फरमांदियां ने या हय्यो या कय्यूम ए अरशा वाले रब्बा जिवें मेरा अबू मुस्करांदा जा रहा है, अल्लाह मेरा बाबा इंजी आ जाए, अल्लाह मेरे बाबे नू कोई तकलीफ ना आए। यार बेटियां मापियां दे दुखा च मर जांदियां ने। बेटी किदे वे आई है पता लगा बाप नू खंघ लग गई है, खांसी दा मरीज बन गया, मुसल्ले ते सिर सुट लेंदी है, रो के आंदी अल्लाह मेरे साह भी मेरे बाबे नू ला दे, अल्लाह मेरे साह भी मेरे अबू नू ला दे। आका रोई जा रहा ने, सैयदा रुकैया भी रोई जा रही ने, आंदियां ने या हय्यो या कय्यूम। आ फरमांदे ने रुकैया ना रो मेरा बच्चा, और मेरी बेटी रुकैया ना रो, ओ ना वे तेरे अबू दा जान दिल न करे, ये ते हुक्मे रब्बी है मैदाने जिहाद अंदर जाना। सैयदा रोई जांदियां ने। आ वेंदे ने उस्मान नजर नहीं आ रहे। हजरत उस्मान दे बारे पूछया गया ते अंदर कमरे दे अंदर वेखिया मेरा उस्मान समान पिया बनदा। आ फरमांदे ने उस्मान किधर जा रहा? अल्लाह दे नबी जी मैं मैदाने बदर अंदर जाना, अल्लाह झाती मार के मेरे ते राजी हो जाएगा, अल्लाह निगाह मार के मेरे ते राजी हो जाएगा। आका फरमांदे ने उस्मान यार जे तू टुर गया रुकैया दे कोल कौन रवेगा, रुकैया नू दवाइयां कौन देवेगा? अल्लाह दे नबी जी तुहाडी बेटी बीमार है, मेरी बीवी बीमार है, ए सोनिया महबूबा उधर बदर दा इनाम भी बड़ा ते मेरे
आका दे अंदर रसूल आप फरमाते ने उस्मान अल्लाह दी रजा बदर जान अंदर इन्नी नहीं जिन्नी मुहम्मद की गल मन अंदर जिन्नी अल्लाह की रजा मेरी गल मन अंदर उस्मान इंज कर मेरी बेटी दे कोल रहना जेड़ा लोकी बदर अंदर जाके माले गनीमत पान के बदर अंदर लड़ के जिहाद करके काफरां नू कट के जेड़ा अजर पान के मैं गारंटी देना अल्लाह तेनू मेरी बेटी दी बीमार कुर्सी दी वजह तो घर बैठे ही अदा कर देवेगा ना रो यार तू मेरी गल मन ला हजरत उस्मान फरमाते ने जिवें तुहाडा आर्डर है यार बेटियां ते बेटियां ही होंदियां ने आम बंदे दी बेटी बीमार होवे ओदा दुख नहीं बर्दाश्त हुंदा ये ते बेटी ओदी है जिन्हों अल्लाह ने पूरी कायनात दा सरदार बनाया जिन्हों अल्लाह ने पूरी कायनात दी अज़मतां दित्तियां ने मेरे आका बदर अंदर चले गए 70 काफर मारे गए 17 नू कैदी कर लिया इधरों मेरे आका वापस आए ने उसामा बिन ज़ैद झंडा लैके आउंदे ने जदों किसी जंग तो झंडा लैके पहुंच जाना लोकी समझदे अल्लाह ने मुहम्मद दे साथियां नू फतह दे दी है सल्लल्लाहु अलैहि वसल्लम पूरे मक्के च सारे मदीने दे लोग जेड़े ने बाहर निकल के इस्तकबाल कर रहे हैं अल्लाह दे पाक पैगंबर आ रहे हैं आप सवारी ते तशरीफ फरमा ले आप एक एक दे चेहरे वाल वेंदे जा रहे ने एक एक दे चेहरे वाल वेंदिया एक सियाबी अगे वधिया आंदा सोनिया जिन्हों तुसी तलाश कर रहे हो तुहाडी बेटी इंतजार करदी करदी कबर दी मेहमान बन गई है आका रुकैया फरमांदे ने उस्मान की सोने रुकैया दी कबर ते रोई जा रहे जग्गां दे पीर अलैहिस्सलाम दी अखां डुल पईयां ओ गुजरा वालियो लद्दे वाले बड़ाई दे बासियो ओ मेरे पाक पैगंबर नाल सच्ची मोहब्बत करने वाले हो आका जदों पहुंचे सीधे मेरे आका उस्मान दे कोल पहुंचे आए मेरा उस्मान कबर ते रो रहे एक सच्चा रखे उस्मान फरमाते ने रुकैया अज तेरी वजह तो तेरी वफा की वजह तो तेरे अब्बू नाल मेरे अज रिश्ते टुट गए ने जितों लगना लोग आते ने मुहम्मद अज वही जा रहे अज तो बाद ये गल्लां किसी नहीं कहनी आका फरमाते ने उस्मान सज्जात रखे मेरा उस्मान चीखा मारदा मेरे नबी दे सीने लग गया अल्लाह दे नबी जी तुहाडे नाल मेरे रिश्ते टुट गए हजरत उस्मान भी रोई जा रहे हैं आमिना दे लाल भी रोई जा रहे हैं आका फरमाते ने उस्मान रो ना बल्कि पढ़ इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन इन्ना लिल्लाह पढ़ी जा रहे हैं मेरे आका कहते ने लोगों उस्मान वर्गा जवाई नसीबा वाले मिलता जवाई चंगे होन बुढ़े सौरे दे मुँह चो भी दुआवां निकलदियां ने जवाई चंगा होवे सस्सा भी दुआवां करदियां ने हजरात गल सुनिया जे तवज्जो दे नाल जिस वक्त जनाब मेरे आका घर आ गए इधरों मेरे उमर आए ने आका नाल तज़कियत कर आका अल्लाह तुहानू सबर देवे आका उस्मान अल्लाह सबर देवे उस्मान बड़ा रो रहा जग्गां दे पीर अलैहिस्सलाम दे कोलों उमर उठे जाके दरवाजा उस्मान दा खड़का देंदे ने उस्मान नू सीने लाया आंदे ने उस्मान इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन उस्मान सबर कर जा अल्लाह सबर करने वाले दे नाल उस्मान आंदे ने उमर यार रिश्ते ते और भी बड़े ने पर रुकैया दे नाल निकाह करके अल्लाह ने मैनू नबूवत वाले खानदान दा जवाई बना दिता है हजरत उमर
کنڈ تے ہاتھ رکھے ہے فرماتے نے عثمان میں ایک سوال کر لگا اللہ دا واسطہ ہی غور کری فرمایا بول عمر یار میری بیٹی دا خامد فوت ہو گیا عدت پوری ہو گئی ہے انج کر میری بیٹی حفصہ دے نال نکاح کر لے میری بیٹی حفصہ دے نال نکاح کر لے حضرت عثمان فرماندے نے نہیں عمر میں نہیں کرنا کہہ لگے میں ابو بکر رکیا انہیں اجے تک جواب نہیں دیتا میں تینوں کیا تو منہ توڑ کے جواب دے دیتا بڑا منوں دکھ ہویا حضرت عمر عثمان فرماندے نے اوے عمر میں نکاح کر لوا پر تیری بیٹی دے نکاح اندر منوں او عزت نہیں ملنی جیڑی محمد دی بیٹی دے نکاح اندر ملی ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اور بیٹیاں والے ہو تیاں والے ہو دل رکھن والے ہو سنے آجے حضرت عمر سدھے میرے مصطفیٰ کو شکایت لے کے چلے گئے دے جا کے عرض کر دینے محبوب جی آج عثمان نے میرا دل دکھایا آقا فرمانے نے عمر انج دی گل نہ کر عثمان تے کدی کسے پرندے دا بھی دل نہیں دکھایا میرے عثمان دے ایمان دیا گوائیاں میرا مصطفیٰ دے رہا کیویں دی عمر گل پہ کرنا آقا میں انہوں یہ گل کہی ہے کہ میری بیٹی نہ نکاح کر لے انہیں میں نے جواب دے دیتا تے آقا عمر پریشان نہ ہو میں ایک گل کرا جی سونے فرمایا انج کریے تینوں عثمان تو وج کے عزت والا اللہ جوائی دے گا اور عثمان اللہ تیری بیٹی نالو وج کے عزت والی بیوی عطا کر دے گا سوریا گل دی سمجھ نہیں آئی فرمایا عمر تو عثمان دیا گلہ تے غصہ نہ کر میرے کو جبریل آیا میرے کو عثمان دے خلاف زبان کھولن والے ہو میرے عثمان تے تبرہ کرن والے ہو اب ایکو کسے دا رشتہ چاچا کر دے کسے دا تایا کر دے کسے دا بھائی کر دے کسے دا خالو کر دے کسے دا پانجا کر دے کسے دا قزل کر دے عمران دے سونے پھر فرمایا جبریل آ گیا ہی تے آکے اندر سونے رب نے رشتے تے کر دیتے نے دووے اللہ دے نبی جی کی رشتے تے ہوئے نے فرمایا اللہ فرماندے نے سونے عمر دی بیٹی نہ نکاح تسی کر لو اپنی کلی بیٹی رقیہ عثمان دے نکاح وچ دے دیو عمر دی بیٹی نہ نکاح تسی کر لو رقیہ فوت ہو گئی ہے جنہی پیچھے ام کلثوم ہے او دے نکاح وچ دے دیو عمر میں کی کرا اے فیصلہ زمین تے نہیں عرش برین تے ہوئے آئے او دی عظمت شان میں کی بیان کرا جدہ رشتہ بھی کرایا عرش والے رحمان نے کرایا ہے ہائے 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 یہ رب دا فیصلہ نکاح ہو گیا 9 ہجری دے اندر شبان دا مہینہ آج ام کلثومی دنیا تو ٹر گئی ہے تے میرے آقا عثمان دی کنڈ تے ہاتھ رکھے روئی جاندہ عثمان سونے آج پھر وہ عزت اٹھ گیا تے میرے آقا فرماندے نے عثمان مینو اللہ دی قسم ہے تینوں پتہ میری تے ان بیٹی بھی کوئی نہیں اگر میری 40 بیٹیاں ہوندیاں فوت ہوندیاں جاندیاں میں تیرے نکاح وچ دئی جاندا او دی وجہ دنیا دے اوتے تیرے ورگا منو جوائی نہیں ملنا میرے ورگا تینوں سورا نہیں ملنا میرے ورگا سورا عرش بری تے چر اچھی کہہ دیو جنہی میرے عثمان المحبت اچھی کہہ دیو سبحان اللہ عرش رشتہ آ گیا جرشاں تو عرش بری تے چرچا
رتبہ بلند کیتا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا عثمان باحیادا اللہ نے رتبہ بلند کیتا عثمان باحیادا کون عثمان رضی اللہ تعالی عنہ اے عثمان ہے جنہوں 27 دفعہ میری نبی نے جنت دی ضمانت دیتی اچھی کہہ دے سبحان اللہ 27 دفعہ جنت دی ضمانت دیتی ہے اور کون عثمان جنہ دی یہ خوبی میرے نبی نے بیان کی تھی عثمان ہوئے جنہیں اسلام تو پہلے بھی کدی زنا نہیں کیتا شرک نہیں کیتا برائی نہیں کیتی اور اسلام لے آن تو بعد بھی میرا عثمان انہاں چیزاں دے قریب نہیں گیا عثمان دی کو معمولی شان ہے عثمان دا مقام بڑا اور ایسے واسطے اہل دل بولیا کہیں دے شرافت دا خزانہ حیاتیو کان نبی دا چہتا وی سخی عثمان نہ بولے آجے ادھروں گالا کٹن دیا تیاریاں کرن دے نے مجلسہ دے اندر تے ویکھیا جے کیویں سوندے نے اپنے ذاکرانوں وہ جھوٹے ہو کے نہیں داد دیندے نے تسی تے او دا تذکرہ سنن دے ہو جنہوں جنت میرے نبی نے 27 دفعہ ضمانت دیتی ہے تو سبحان اللہ کہن تو شرمان دے ہو اور لوکی تے نچ دے ٹپ دے ٹول دے کے نچ دے نہیں شرمان دے تسی نبی دے یاران دی شان سن کے سبحان اللہ کہنے کے شرمان دے ہو ذرا مل کے کہہ دے کوئی سبحان اللہ شرافت دا خزانہ حیاتیو کان نبی دا چہتا وی سخی عثمان نبی دا چہتا وی سخی عثمان اور کون حضرت عثمان سنیا جے شروع اسلام تو ہی کلمہ پکاریا دولت توحید نال سینے تائیں ٹھاریا شروع اسلام تو ہی کلمہ پکاریا دولت توحید نال سینے تائیں ٹھاریا دنیا نو دیتا ہے توحید دا پیغام نبی دا چہتا وی سخی عثمان اللہ جڑا میرے عثمان دی شان سن کے سبحان اللہ کے تینوں تیری عزت دا واسطہ ہی انہوں جنت میرے نبی دا گوانڈی بنا دے آمین کیا شڑو نبی دا چہتا وی سخی عثمان تے کون عثمان نیکیانو دن رات رہندے سیٹ ٹول دے رب دی رضا والے بوئے سیو کھول دے نیکیانو دن رات رہندے سیٹ ٹول دے رب دی رضا والے بوئے سیو کھول دے زبان اتو بول دے زبان اتو بول دے مٹھی مٹھی کلام نبی دا چہتا وی سخی عثمان جے سبحان اللہ اچھی کہو اگلی گل کرا شیخ ذرا حاجی محمد اشرف بار صاحب آج پہلی دفعہ تشریف لے آئے انہاں دی نظر کرنا چاہنا سنیا جا ذرا فرض نمازاں نالے تہجد سیاں دعو دے تہجد بھی کدی نہیں چھڑی تے نماز کدی قضا بھی نہیں کیتی فرض نمازاں نالے تہجد سیاں دعو دے سلا رمی ہر دے مکار دے کرام دے فرض نماز نالے تہجد سیاں دعو دے سلا رمی ہر دے مکار دے کرام دے کار دے سی زیادہ تلاوت قرآن نبی دا چہتا وی سخی عثمان شرافت دا خزانہ حیاتیو کان نبی دا چہتا وی سخی عثمان اور اگلی گل سنیا جے ایمان تازہ سنیا جا رہا اللہ تے رسول نو پسند اینا آیا سی تائیو نبی نے 2 بیٹیاں دا رشتہ عطایا سی جائی صاحب عبدالشکور شعیب صاحب بھائی ریاض صاحب سلمان صاحب کل سنیا جے اللہ تے رسول نو پسند اینا آیا سی بیٹیاں دا رشتہ سونے نبی نے عطایا سی
दमादी रसूल नाल वध गई है शान, नाल वध गई है शान। नबी दा चहेता वही सखी उस्मान, अया शफ दा खजाना अया दी युकान। नबी दा चहेता वही सखी उस्मान। अगली गल सुनो, अया दी हया वाले सोने, अया वाली सोने दिती है गवाही। नबी पाक ने हया वाली सोने आप दिती है गवाही। उम्मत विचों वध दौलत हया वाली पाई। सखावत दा दरिया, सखावत दा दरिया नबी दा चहेता, बोलो जेड़ा बोले नबी दा चहेता सखी उस्मान। और सखी इन्ने ने, इन्ने सखी ने, एडे सखी ने कि इस्लाम दे अंदर एडा वड्डा सखी अज तक नहीं आया। सुनना जरा, इस्लाम कबूल कर लिया, मस्जिद नबवी जुमा पढ़ने वाले और भी बड़े सन, पर जदों नबी पाक चंदे का ऐलान करते सन ना, ध्यान या उस्मान ते हुंदा सी या अबू बकर ते हुंदा सी, दोवां ते हुंदा सी ध्यान। ओदी वजह बाजा फैंजा होना, उस्मान ने माल देना, रसूलुल्लाह ने मिंबर छड़ के जाके उस्मान नूं सीने ला लेना तो उस्मान दा मत्था चुमना करना। इन्नी अजमत। एक दिन ना सुनिया जरा, जग्गा दे पीर रब दे हबीब जनाबे मुहम्मद, सारे नहीं बोले, जिन्हों मेरे आका ना प्यार है, जिदा ईमान है, दरूद पढ़िया कबर जन्नत बनती है, वो दरूद पढ़े मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका अलैहि सलाम ना आज मेरे आका मस्जिद के अंदर बैठे ने, कुरान ऐलान कर रहे हैं, अल्लाह फरमाते हैं अल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाह। अल्लाह के रस्ते के अंदर माल खर्च करने वाले, जाना देने वाले। और कुरान जितों मैं खुतबे के अंदर पढ़िया, अल्लाह फरमाते हैं वाला तहसबन अल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाहि अमवातन बल अहयाउन इंद रब्बिहिम युरज़क़ून। अल्लाह के रस्ते के अंदर जिहाद कर दे जमदे ने, फरमाया उन्होंने मुर्दा ना समझिया जे, उन्होंने मुर्दा गुमान ना करिया जे। अल्लाह कबर बन गई है, कबर च दफना दिते गए ने, फिर भी वो मुर्दा नहीं फरमाया नहीं, बल आहिया उन ओ जिंदा ने इंदा रब्बिहिम युरज़क़ून। अल्लाह जन्नत के अंदर उन्होंने रिज़्क़ अता कर दे। हज़रात मैं शहादत शुरू करन तो पहला एक दो बात अर्ज करा। उस्मान कौन ने? जग्गा दे पीर अलैहिस्सलाम ने ऐलान कर दिता। आका फरमाते ने मदीने के अंदर, मक्के तो आका मदीने हिजरत करके आए ने, ते आका वेंदे ने लोगों के होंठां ते खुशकी खुशकी है की गल। मदीने दे रहन वाले मदीने वाले ने दसिया सोने इत्थे पानी पीन नूं नहीं लभदा, जेड़ा पानी पीन वाला वो यहूदी दा कुआं है ना, यहूदी जेड़ा पानी मुल वेचदा। मेरे आका जुम्मा पढ़ाया, जुम्मा पढ़ा के मेरे आका फरमांदे ने जिन्हें जन्नत लैनी है मिठे पानी दा कुआं खरीद देवे। हजरत उस्मान उठे, इधरों मेरे नबी ऐलान करते सन और बाद मुफस्सिरीन लिखा उस्मान हर वक्त इंज ही रहते सन कि इधरों सोना ऐलान करे तो मैं खड़ा हो जावा। आए मेरे आका दे कोल, फरमाया उस्मान खैर है? आका की चाहिए? मिठे पानी दा कुआं सोनिया सौदा तुसी करो, चेक मैं दे देना है, सौदा तुसी करो पैसे मैं देना। 12,000 दिरहम के अंदर मेरे उस्मान ने उहदे नाल सौदा कर लिया। आंदा एक दिन का कुआं देंगा,
ایک دن پانی تسی لو ایک دن میں لوا دوجی گل ہے جس دن میری واری ہے کوئی مسلمان پانی نہیں بھر سکتا کوئی مسلمان پانی نہیں لے سکتا حضرت عثمان سے کھڑے ہو کے ٹیر تے فرماندے نے جتن یہودی دیواری مانتے پابندی ہے جتن میری واری ہے ادھر ساریاں پابندیاں کھلیاں نے ادھر ساریاں پابندیاں کھلیاں نے مسلمان بھی لیل تے غیر مسلم بھی لیل جمعے دے اندر مسلمانوں نو کھڑے ہو کے فرماندے نے ایک دن تواڈے کھلوتے کوئی غیر مسلم دی بیٹی آ جائے کنواں خالی کر کے پہلا انہوں پانی دے آ جائے کوئی غیر مسلم دی ماں آ جائے پہلو پانی دینا کوئی غیر مسلم دا باپ آ جائے کوئی چٹے والا آ جائے انہوں پہلا پانی دے آ جائے ایک دن پانی مسلمان لے ہم دینے ایک وقت تھوڑا جا گزری ہے حضرت عثمان آئے نے اللہ خوش کرنے آقا فرماندے نے عثمان خیر بڑے غور نلوے اللہ دے نبی جی کی گلے ہون خوش کرنے فرمایا پیاس لگی ہے آج پانی نہیں ملے واری بھی یہودی دی ہے حضرت عثمان اٹھے سدھے یہودی کل چلے گئے نے آدھے نے گل کر مکمل گھومے دا کی لیانا بعض نے کیا انہیں 12,000 درہم مانگ لے ایک روایت کے اندر ہوندے انہیں 300 اونٹ مانگ لے میں 300 اونٹ لواں گا عثمان فرماندے نے اونٹ 313 آندھا اٹھان دی لوڑ نہیں ہے دی جلدی دے دیتا ہی میرے عثمان دیا اکھاں ڈول پہیاں رو کے فرماندے نے اوہ یہودیہ تیری آن نظرہ اور نتے والے بڑاج والے اگر ایمان تازہ ہویا تے سبحان اللہ کہہ دیا جائے فرماندے نے تیری آن نظرہ اٹھا ہوتے نے میری نظرہ محمد دے ہوٹا ہوتے نے ملون میری نظرہ آمینان دے لال دے ہوٹا ہوتے نے آج سکری چمی محمد دے ہوٹا تے حضرت عثمان نے اونٹ پیسے دے دیتے نے لکڑ دا پیالہ یا مٹی دا پیالہ پانی دا پرے ہے پیالہ لکے میرے عثمان آئے نے لالے پیالہ پکڑیا لالے روئی جم دے نے تے آسمان والوے کیان دے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے آج کنواں پکا مسلمانوں دا ہو گیا اللہ دے نبی دے ہونٹ خوش گلے عثمان پیالہ لے کے اگے ودے آپ جلدی نال پیاسی وجہ تو اٹھے لیا عثمان پانی پی عثمان قریب جا کے آقا پیالہ پڑ لگے عثمان نے پیالہ پیچھے کر لیا پیالہ کوئی جاندہ میرا عثمان آقا فرماندے نے کی گل سونے جے اللہ نے آج موقع دیتا عثمان نو فیدہ چک لین دے ہو پیالے دنال ہاتھ میرے ہونگے ہونٹ تواڈے ہونگے میرا عثمان پانی پلا رہے ہیں اللہ دے پاک پیغمبر پانی پی جاندے نے او بھائیو گل سنے آج روئی جاندے نے آقا روئی جاندے نے تے میرے آقا علیہ السلام نو روندیاں ویکھ عثمان فرماندے نے اللہ دے نبی جی کیوں رو رہے ہو آقا فرماندے نے عثمان تینوں خوشخبری ہے آج پیالہ میرے نے ہوٹ میرے نے ان قریب ہاتھ میرے ہونگے ہوٹ تیرے ہونگے ہوٹ تیرے ہونگے مسجد وسیع کرو لوگی رش ودھا جاندہ میں کیا اللہ نو کہو گھر بھی او دا مالک بھی او ہوئی ہے مسجد نبوی پڑھی ہے صحابان نے سونیا ویکھو لوگی جوڑ جوڑ کے بیٹھے نے اعلان کرو بندہ ویدہ پیا ہو کو لے کے مسیطے پا دے ہوئے آقا فرماندے نے جنت کنے لینی ہے ہاں دیکھو ساتھے سمپل لفظ ایتے حدیثاں سنا سا مار جو کوئی اٹھدا ہی نہیں ہاں وہ جنت کنے لینی ہے عثمان فرماندے نے سونیا کی گل ہے فرمایا نال دی جگہ چاہی دی ہے
سونے گل تسی کرو پیسے میں دے دینا کیا چھڑو سبحان اللہ پیسے میں دے دینا اللہ دے نبی جی سودا طے کرو اچھا آقا نے جگہ خریدی پیسے دے دیتے تے آقا بڑے خوش نے پھر تبوک دا موقع آیا آقا فرماندے نے چندہ چاہیے کوئی کچھ لے آ رہا کوئی کچھ لے آ رہا کوئی کچھ لے آ رہا ایک بی بی چھوٹا جا بچہ لے کے آ گئی ہائے ہائے انہاں دتیاں نے جانا نہ لے دیتے نے نہ بولے آج او کیا چھڑو سبحان اللہ انہاں دتیاں نے جانا نہ لے انہاں دتیاں نے جانا نہ لے مال دیتے نے تائیوں اللہ نے رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نہ لے مال دیتے نے تائیوں رتبے رب نے کمال دیتے نے اب شین ویکھ لو وہ ذرا بھی نہیں ڈولے آگ اتے کلمہ ہولی نہیں جے بولے اب شین ویکھ لو وہ ذرا بھی نہیں ڈولے آگ اتے ہولی کلمہ نہیں بولے حوصلے کی میں سانوں بلال دیتے نے حوصلے کی میں سانوں بلال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے بچہ پیش کیتا آقا فرماتے ہیں بی بی بچہ میں کی کراں گا جنگے جانا ہے اللہ دا واسطہ ہی سونیا دل نہ توڑی کافرہ تیر چھڑنے نے میرا پتر سامنے کریا جے تیر انہوں لگے گا اللہ میری قربانی کو قبول کر کے میں نے شہیدہ دی ماں دے وچ کھڑیا کر دے ہوئے گا کیسی محبت ہے ہر شاہ دے دیتی ہے آقا فرماندے نے پیسے چیزاں بھی آئیاں نے سواریاں چاہیدیاں نے اونٹ چاہیدے نے میرا عثمان اٹھیا سونیا 100 اونٹ میرا اچھی کہا دیو 100 میرا آقا فرماندے نے ہور چاہیدہ 100 ہور میرا ہور چاہیدہ سونیا لدیا لدایا اور میرا ہور چاہیدہ فرمایا لدیا لدایا ہور میرا میرے آقا بول دے گئے منو انج کہہ لو کہہ لیں دیو خطیب دے جملیاں تے غور کرنا منو انج کہہ دیو آقا بول دے گئے عثمان اونٹاں دی رسیاں کھول دے گئے آقا عثمان اونٹ توڑ دے گئے 900 اونٹ عثمان نے نبی پاک دے اشاریاں تے قربان کر دیتا آقا فرماندے نے پیسے چاہیے دینے عثمان اٹھے یہ نہیں کیا دے دن اٹھ دے جائے پہ منگن دے ہو سونیا تو منگی جاؤ جا کے نا ریشمی تھیلی 1000 اشروی دی لے آ کے میرے نبی دی چولی جلا دے دیتی چولی جلا دے دیتی تے میرے آقا پھر حوصلہ افزائی بھی کر دے سا کدی سجے ہاتھ نہ انج کدی کھبے نہ انج تے آقا فرماندے نے ماں ہائے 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 ما ذرہ عثمان ما عامل بعد اليوم جا عثمان آج دے بعد کوئی نیکی نہ کر تیری جنتہ محمد ذمہ دار ہے کسے سیابی نے شرف نہیں دے ملیا جو میں آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک کسے نبی دیاں 2 بیٹیاں کسے غلام دے نکاح چ نہیں آئیاں اے اعزاز محمد صحابی عثمان نو ملے ہیں اور ایک اور تو گل کرو نبی نہیں نبیاں دے سردار دی بیٹیاں نے نبیاں دے سردار دیا بیٹیاں نے اگلی گل سنو جو میں اے اعزاز ہے نا اے بھی اعزاز ہے 1.25 لاکھ صحابی چو کسے نو میرے نبی نے نہیں کیا ما ذرہ عثمان ما ملا بعد اليوم بعد مفسرین نے لکھا ہے یہ معنی یہ بھی کیتا ہے عثمان آج تو بعد تو گناہ شروع کر دے تیرے گناہ بھی نیکیاں بنا کے رب تینوں جنت دے دے گا ہائے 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 کیسا عثمان ایک دن عثمان نہ گھر بیٹھے دل کیتا میں رسول اللہ نے ملا وا میں اللہ دے نبی نے ملا وا گھر آئے تے امی عائشہ پریشان ہے حضرت عثمان نے دیکھیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ فرمان دے لے امی جی آقا کتے نے
تے بے ساختہ میری ماں دیاں اکھاں ڈل پئیاں امی عائشہ رون لگ پئیاں جگہ دے پیر علیہ السلام دے بارے پوچھے آقا فرماندے نے آقا علیہ السلام دی زوجہ پیاری زوجہ امی جی عائشہ کی شان دسا امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او بیٹی پاک صدیق دیئے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے آقا کہتے نے امی فرماندیا نے عثمان 3 دن ہو گئے اللہ دے پاک پیغمبر بالکل بھوکے نے 3 دنوں دے اندر ایک بھی لقمہ نبی پاک نے نہیں کھادا حضرت عثمان نے رو لگ پہ امی جی جے نبی پاک نے بھوکے آئی رہنا کی فائدہ ہے عثمان دے مال دا کی فائدہ ہے غلام دے مال دا اللہ دے نبی دے کو کر چون نکلے پورا بکرا روسٹ کر کے پنیر روٹیاں لے آکے امی عائشہ نو دے گئے کہہ لگے امی جی اللہ دی قسم کا کے وعدہ کرو آج تو بعد ایک ٹائم بھی سونا بھوکا روے گا تے تسی عثمان نو دسو گے تسی عثمان نو اطلاع دیو گے ادھروں میرے آقا آگئے آقا فرماتے نے عائشہ کچھ آئے ہیں اللہ دے نبی جی کچھ نہیں سب کچھ آگے ہے این دسترخوان تے کھانا پیا آقا آئے نا تے ویکھ کے نا بکرا پورا روسٹ ہویا تے آقا فرماندے نے عائشہ کتھے میں عائشہ کتھے میں عائشہ تے میرے آقا ویندے نے کمرے چو رون دی آواز ہوندی ہے امی عائشہ فرماندیاں نے سیدے پئیاں نے رو رو کے اندیاں نے اللہ عثمان تے راضی ہو جا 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 ایس کتاب دے اتارن والے رب دی قسم جے میں رب دے گھر دے اندر ممبر تے کھڑا پیدا کرن والے رب دی قسم جے جدوں میں بیت اللہ دا غلاف پڑھیا میں رو رو کے کہہ رہا سا اللہ جڑے لدے والے مرکز بنا رہے نے اللہ ہو جا اللہ جڑے تعاون کر دے میں اللہ راضی ہو جا مسجد نبوی دے اندر بھی اللہ دی قسم یہ ہوئی دعا وا کیونکہ ایک ہو جے دعا کرنا میرے نبی دی سنت ہے امی عائشہ روئی جا رہی ہیں امی باہر رہی ہیں تے آقا موجود نہیں کھانا ہوئے پہ آقا کہتے ہیں امی ویندیاں نے مسجد دے اندر میرے محمد نے بھی سر سٹ لے تے آقا فرماندے نے اللہ عثمان تے راضی ہو جا امی عائشہ فرماندیاں نے نبی پاک آئے نے آ کے میرے آقا برکیاں روٹی دیاں توڑ کے کھاندے نے ایک ایک آقا ادھر برکی منہ چ پاندے نے اکھاں چ آنسو نے برکی پا کے ہر برکی عثمان کسے دا محتاج نہ کری اللہ میرے عثمان تے راضی ہو جا اللہ میرے عثمان تے راضی ہو جا اللہ میرے عثمان تے راضی ہو جا حضرات اے دی وجہ کی ہے جدے تے اللہ راضی ہے او دیتے مصطفیٰ بھی راضی ہے ہائے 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 عثمان تے تبرہ تے صحابہ دے خلاف بول دے ہو جیتے تے میرا نبی راضی اور عشرہ مبشرہ 10 صحابہ نے بولو کنے آقا فرماتے ہیں ابو بکر فی الجنہ بھائی سان اللہ صاحب یوسف صاحب جتے میرے آقا نے فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ ایس کتاب دو تارن والے دی قسم جے او تے رب نے عثمان فی الجنہ عثمان تے جنتی ہے بولو عثمان جنتی ہے تے ابھی ویلا آیا ہے قید پہ گیا ہے لوگ پریشان نے 1000 اٹھتے مال لدیا عثمان دا مدینے آ رہے ہیں
کسے جا کے امی عائشہ دسیا ابو بکر صدیق نو امیر المومنین عثمان دے اونٹ آ رہے نے تے لوگ گلے نو ترسن دے نے، غلہ ختم ہو گیا، قید پہ گیا۔ تاجروں پتہ لگا، تاجر کہنے لگے جلدی چلیے عثمان کو مال خرید کے نا ذخیرہ کر لئیے، جدو ریٹ ودے گا ادو ویچا گے۔ جنہیں اج آٹا چینی دا ذخیرہ کیتا ہے نا، یہ مجھے لگتا ہے انہوں دی نسل ہی ٹری آ رہی ہے، یہ انہوں چو ہی لگے آ رہے ہیں خبیث قبیلے ذخیرہ کرنے والے۔ ابو بکر کیا اچھا چلو عثمان نو مل لیا، ادھر ابو بکر بندے لے کے ٹر پہ، سامنے دیکھیا جناب عثمان آ رہے ہیں تے آقا علیہ السلام دا پروانہ غلام ابو بکر لگے گئے نے، چل دیا تاجر کھڑے نے۔ عثمان مفسرین نے لکھیا آج عثمان پریشان غم زدہ اکھاں دے دران سو جاری نے۔ تاجر فرمان تاجر کے دل عثمان کنہ ملافہ لینا ہے، کہنے لگے آج جنہ منو مل لے تسی کوئی کنہ ملافہ فرمایا ان اللہ اشترا من المؤمنین، اچھی کہہ دو سبحان اللہ، ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان اللہ ذوالجلال دی قسم ہے جنہ بندہ اللہ دے راج کام کرواندہ برام دا کام کرواندہ اللہ دے راج اندر جنی جلدی بندہ کام کردہ اللہ اونی جلدی رحمت بوے کھول دے امداجے بیٹے نو نہیں داستا، بیٹا خفیہ کروا رہے ہیں، امی نو نہیں داستا، ماں خفیہ کروا رہی ہے، اولاد نو نہیں داستے، کیونکہ پتہ ہے اجر اپو اپنا ہے۔ حضرت ابو بکر سامنے گئے، مال عثمان دے گودام سے پہنچ گیا تے ابو بکر ویندے نے عثمان رو رہے نے، ابو بکر نے عثمان گل کر کے نے امیر المومنین ٹھہر جاؤ، پہلا منو اپنا کام کر لیں دے ہو، اپنے غلامانو فرمان دے لیں جاؤ مدینے دے چون دروازیاں تے کھلو کے اعلان کرو گندم عثمان دے گدام چ پئی ہے، جنی جنی لوڑ جے فری لے جاؤ، جنی جنی لوڑ جے شاہ صاحب جنی جنی لوڑ جے فری لے جاؤ، آؤ جلدی آؤ نا، لوگی توڑائے گندم لے جا رہے ہیں۔ حضرت عبداللہ بن عباس فرمان دے لیں ابو بکر آندے نے عثمان رو کے رہا گل کی دس سے صحیح، آندے نے روہاں کیوں نہ ستا سا خواب دے اندر آمنہ دے لال ملے میں، آقا فرمان دے نے عثمان امت میری بھوکی ہے، گلہ تیرے کارے کیوں نہیں گلہ تقسیم کر کے اللہ نال جنت سودا کردہ۔ عبداللہ بن عباس آندے نے اس سے رات نہ منو نبی پاک خواب چ مل پے، آندے نے آقا سواری تے نے تے جڑیاں مہاراں نے وہ نور دیاں بنیاں نے، اچھی بولو، تے جیڑی آپ نے جتی پائی ہے نا وہ دے تسمے بھی نور دے بنے نے، تے میں پوچھا یا رسول اللہ کتے چلے ہو؟ آقا فرماتے نے عبداللہ جیڑی نیکی عثمان نے کیتی ہے جنت دے اندر حوران دے نال عثمان دا نکاح ہو رہا ہے، میں محمد شامل ہون جا رہا ہوں، میں او دے نکاح شامل ہون جا رہا، حضرات میرا عثمان جے رضی اللہ تعالیٰ عنہ وقت اجازت دیندہ او میں گلی مقدی مقامہ میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا فرمان دے نے، آقا میدان احد تے کھڑے نے پہاڑ ہی لیا، آقا سجا پیر مار کے فرمان دے نہیں یا اسبت وَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ اے پہاڑ ہلن دی کوشش نہ کر، تیرے ہوتے ایک نبی ہے، ایک صدیق ہے، دو شہید نے، وہ شہید کیڑے سن؟ ایک عمر ایک عثمان۔ آقا فرماتے ہیں عثمان تینو خلافتی قمیض پہنائی جائے گی، لوگی لان دی کوشش کریں گے تو لان ہی نہیں۔ این عبداللہ بن سبا نے لوکانوں فرق لایا، یہ بھی ویلا آیا حضرت عثمان دا مسجد نبوی دے اندر اونا بند کر دیتا گیا،
جیڑی جگہ میرے عثمان نے لئی اس کنویں دا پانی بندے جیڑا کنواں خریدے ہاتھی جمعہ نہیں پڑھا سکتے نماز نہیں پڑھا سکتے چھاتے چڑھ کے آندے نے مینوں 3 گلاں دسو 3 گلاں تو بندے نو قتل کیتا جاندا ہے یا اسلام لے آ کے مرتد ہو جائے میں اج بھی محمد رسول اللہ دا غلام ہاں یا کوئی زنا کرے میں تو اسلام تو پہلے کدی زنا نہیں کیتا یا کسی نو قتل کیتا جائے میں تو یہ بھی نہیں چاہتا کہ میرے مصطفیٰ دے شہر دے اندر ایک خون دا قطرہ بھی کسی دا گر جائے حضرت نے حسن حسین دروازے تے کھڑے نے علی نے کہا پہرے دار بن جاؤ 40 دن ہو گئے نے میرے عثمان دا پانی باندھے روٹی باندھے اج رات ستے نے خواب دے اندر میرے مصطفیٰ مل پے نے اچھی کہہ جو سبحان اللہ ملے آقا فرماندے نے عثمان کی کرنا ہے 40 دن ہو گئے نے سونے آ بھوک لگ دی ہے روزہ رکھ لینا افطاری دا ٹائم آوے قرآن کھول لینا افطاری دا ٹائم آوے قرآن کھول لینا جگہ دے پیر علیہ السلام نے فرمایا عثمان تیاری کر لے اللہ دے نبی جی کہا جی فرمایا تیری افطاری آج میں تے ابو بکر تے عمر کرواوائیں گے آج تیری افطاری ساڑھے کول حضرت عثمان اٹھے فجر دی نماز پڑھ کے بیوی نائلہ نو بلایا میرا پجامہ لے آؤ حیا کی نہیں ہے کہ وہ میں نو شہید کیتا جائے تے میرا ستر کھول جائے اور عثمان فرماندے نے اللہ دی قسم جس دن دی میں آتے رسول اللہ نے بیعت کر لئی ہے نا میں کدی آتا اپنی شرمگاہ نو آج تک نہیں لایا بھی انہیں حیا دار عثمان پجامہ پہنے ایک کنانا نامی بندہ اندر آیا ہے انہیں آ کے حضرت عثمان دی داڑھی پھڑ کے کھینچی ایک نے لوہے دا پیپ ماریا ایک نے تلوار ماری تے بیوی نائلہ وفادار بیوی اج دیاں بیویاں اللہ ہی پناہ ہے اللہ ہی خیر کرے اج کتوں خامد دی خاطر مارا کھان والیاں اللہ دی قسم ہے اج تے خامد نو ذلیل کرن والیاں اپنے خامد نو شرمندہ کروان والیاں نکے نکے بچیاں دے سامنے جھکا دیندیاں نے اوے کو نائلہ بیوی حضرت عثمان دی انہیں تلوار ماری ہے ہاتھ آگے کر دے میں تینوں انگلا کٹ جاندیاں نے تے چھاتے چڑھ کے آواز دیا نے وے مدینے والے ہو عثمان نو شہید کر لگے جے حضرت عثمان جو تے حملہ کیتا حتیٰ کہ میرے عثمان دی شہادت ہو جم دی ہے میرے عثمان شہید ہو جم دے لے جدو قطرے خون دے آمن بمثل ما آمنتم بہی فقد اقتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ حضرت عثمان فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اس قرآن دے لفظاں ہوتے عثمان دا خون ڈگیا کسے دی گواہی قیامت نو کربلا دا میدان دے وے گا کسے دی گواہی مکے دی زمین دے وے گی کسے دے قتل شہادت دی گواہی مدینے دی زمین دے وے گی عثمان تیری عظمت نو سلام